کسی شادی تے بیٹی یا بیٹے دی شادی تے کسی غیر نو نہیں بلاندے، اپنے نو بلانے تو ایدہ مطلب ہے کہ غیرہ نو نہیں بلائی دا، اپنے نو بلائی دا۔ رب بھی جنہ نو بلاندہ اپنے نو بلاندہ، غیرہ نو بھی نہیں بلاندہ۔ تو اے بڑے خوش بخت نے کہ رب نے اپنا سمجھ کے انہوں نے بلایا۔ یہ اللہ دے مہمان بن کے جا رہے ہیں۔ ساڈا مہمان ساڈے واسطے معتبر ہو گئے، اللہ دا مہمان اللہ تو دے فرشتیاں واسطے بڑا معتبر ہو گئے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے آج تو 4000 سال پہلے کعبہ بنا کے تھی، کعبے دے سامنے کھلو کے اعلان کیتا کہ وَلِلَّهِ عَلَى النَّاسِ جنہوں اللہ نے طاقت عطا کی تھی، آؤ تے کعبے دا حج کرو۔ علماء فرماندے نے کہ جڑے اپنی ماما دی شکماں دے اندر سن، انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سنی تے جڑیاں روحاں نے قیامت تک عالم ارواح دنیا تے آنا سی، انہاں بھی حضرت ابراہیم دی آواز سنی۔ جدی روح نے ایک مرتبہ لبیک کہیا وہ ایک حج کرے گا، جدی روح نے 2 مرتبہ لبیک کہیا وہ زندگی چ 2 حج کرے گا۔ الغرض جدی روح نے جتنی مرتبہ ابراہیم علیہ السلام کی آواز دے لبیک کہیا وہ زندگی چ اتنے حج کرے گا۔ ساڑھے پاکستان دے اندر کئی بزرگ ایسے نے جنہاں نے زندگی دے اندر 70 حج کیتے نے۔ تو اللہ کریم نے انہوں نے توفیق عطا کی تھی کہ انہوں نے روحاں نے عالم ارواح 70 مرتبہ لبیک کہیا 70 حج کیتے۔ تو گرامی قدر حضرات، یہ بہت بڑی سعادت ہے جڑے خوش بختوں اللہ کریم عطا فرمائے۔ مکہ المکرمہ، مدینہ المنورہ، اتھوں دی حاضری، اتھوں دی حضوری، اتھوں جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے در اقدس دیاں زیارتاں، یہ انسان دی زندگی دا اہم رکن ہے۔ آئیے میں تھوڑی گفتگو اس حوالے نہ عرض کراں۔ قرآن مجید دی سورۃ البلد دی ابتدائی آیات اسے ضمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا میں نے قسم اس شہر مقدس دی۔ اللہ نے شہر دا نام نہیں لیا، بس فرمایا میں نے اس مقدس شہر دی قسم ہے۔ علماء چ اختلاف بنیا کہ اللہ نے مکے دی قسم اٹھائی کہ مدینہ دی قسم اٹھائی۔ حضرت شاہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرما دینے کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی۔ علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے، تو آپ نے فرمایا قسم تے مکہ دی ہے مگر افضل مدینہ ہے۔ مینوں یا تہانوں کو کہے نا اس مائک دی قسم اٹھاؤ تو اسی نہیں اٹھاواں گے، اس اسٹینڈ دی قسم اسی نہیں اٹھاواں گے۔ کیوں؟ اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھا دے، اسی یا اللہ دی قسم اٹھانے یا کلام اللہ دی قسم اٹھانے، تو اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھا دے۔ تو جدی قسم رب اٹھاوے وہ چیز کتنی خاص ہوئے گی۔ تو علماء نے فرمایا قسم سے مکے دیئے مگر افضل مدینہ ہے۔ حالانکہ قسم تے او بھی ہونی چاہیے کہ او بھی افضل ہونی چاہیے جڑی چیز لی اللہ قسم اٹھا لے، مگر علامہ صاحب نے فرمایا کہ نہیں، قسم مکے دیئے افضل مدینہ ہے۔ پوچھا وجہ کیے، فرمایا وجہ ادھی اگلی آیت مبارکہ چ اللہ نے جواب دیتا۔ سنیے قرآن ایک باری سبحان اللہ کہو کہ میں قرآن مجید پڑھا بھائی۔ میں نہیں دیکھنا کہ 10 20 50 بیٹھے نے یا ہزاراں بیٹھے نے۔ رات اسلام آباد کہ اتھے جتھے تک نگاہ جاندی سی اتھے تک صرف انسان نظر آ رہے سن۔ ہن ایتھے آیا تے مقدار تے تعداد جو تھوڑے نے، میں بالکل یہ نہیں ویکھنا تعداد کے نہیں ہے، میں ویکھنا کہ عاشق نے بیٹھے نے۔ میں تانوں رسول کریم علیہ السلام دے عشق دے حوالے نال حج تے ہے ایک عشق دا سفر نہ سارے دا سارا، انہوں اگر ایک مقام تے روک کے ویکھیے۔ میں پچھلے سال الحمدللہ حج بیت اللہ واسطے گیا تو میں اتھے جڑے عشق دے مناظر ویکھے، پہلے ایسا کتاباں پڑھے سن مگر خود جا کے جدو ویکھیا تے پتہ لگیا کہ حج تے ہے ہی عشق دا سفر سارے دا سارا۔ تو میں تانوں او جڑا حج عشق دا سفر ہے نا، میں او دے حوالے نال چند گزارشات پیش کرنیاں نے، تسی جا کے ایک باری سبحان اللہ فرماؤ تے میں تانوں تقریر سناواں۔ اللہ نے ارشاد فرمایا ان اول بیت وضع للناس للذی
بکۃ مبارکا وہدی صفا مروہ میری نشانیاں نے انہاں دی وجہ تو بھی مکے دی قسم نے اٹھا رہا عرض کی دیا اللہ وجہ کی ہے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ پروردگار نے فرمایا کملی والے اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے قسمہ چکنیاں پہ گئیاں انہیں اللہ نے فرمایا صرف مکے دی قسم سبات جا رہے آؤ کملی والے اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں دے بوسے لے لے پتہ لگیا شہر اس دی قسم ہے جتھے کملی والا بس دائے علماء فرما دینے جب تک کملی والے مکے بس دے رہے اللہ مکے دیاں قسمہ چکدہ رہے آؤ جدوں دا کملی والا مدینے آ گیا اللہ ہن مدینے دیاں قسمہ پہ چکدہ آئے نوجوانوں مکہ بھی افضل ہے مدینہ بھی افضل ہے پر او شہر دیاں کیا باتا جتھے کملی والا بس دائے جدو ہجرتی رات میرے نبی کعبہ چھوڑ کے جا رہے میرے آقا مکہ المکرمہ چھوڑ کے جا رہے مکے دے باہر آ کے میرے نبی نے ایک باری مڑ کے مکے بل بیکھے آؤ کہ رو کے عرض کی تھی کعبے والے آؤ میں تیرا کعبہ چھڑ کے جا رہے آؤ نالے نبی پاک نے فرمایا مکہ آؤ مینوں تیرے نال بڑا پیار ہے پر میں چھڑ کے جا رہا تیرے واسی مینوں وسع نہیں دیں دے میرے آقا مکہ چھڑ کے روندیاں ٹرے نالے آسمان ول ویکھ کے عرض کی تھی یا اللہ میں او شہر چھڑ کے جا رہا ہوں جدے نال مینوں پیار ہے مینوں اوتھے لے جا جدے نال تینوں پیار ہے پتہ لگیا مکہ بھی افضل ہے مدینہ المنورہ بھی افضل ہے اللہ نے قرآن جب فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فبسطن به جمعا پروردگار نے قرآن گھوڑے دے پیر دی دھوڑ دیاں قسمہ چکیاں نے عرض کی دیا اللہ اکبروں کے ایڈا بڑا ربیوں کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پہ چکنا ہے اللہ نے فرمایا عام گھوڑے نہیں وہ گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرن جاندے نے عرض کی دیا اللہ پھر بھی جانوری یہ گھوڑا آئیے اللہ نے فرمایا میں ایمیں قسمہ نہیں چکدا فرمایا دور دا تعلق گھوڑے دے سمنا لے سم دا تعلق گھوڑے دے پیرانا لے پیران دا تعلق گھوڑیاں نالے گھوڑیاں دا تعلق پیٹ نالے پیٹ دا تعلق کمر دے نالے کمر دا تعلق کاٹھی دے نالے کاٹھی تے صحابی بیٹھے او دا تعلق محمد نالے قسمہ چکنیاں پہن جاندیاں نے نوجوان آن والے ہو جڑے رب نو صحابی دے گھوڑے دی پیر دی سونی دوڑ سونی لگ دی ہے انہوں محمد دے پیران دی دوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی اسے واسطے میں پڑھیا کرنا کملی والے تے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں دا گیا کملی والے تے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا او دی عظمت نو بدیا تے مننا اسی او تے پتھراں تو کلمہ پڑھاؤں گیا اعلیٰ حضرت فرماتے نے کھائی قرآن خاکے گزر کی قسم اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام کتنا خوش بخت و شہر جتے خدا تے خدائی دا محبوب پہ آواز دے میری ملت نوجوانوں
اے حج تے جا رہے نے تے جلسہ کیوں کرائے؟ اس واسطے کہ اسی جڑے بیٹھے آنا ساڈے دل چ بھی تمنا پیدا ہوئے، سانوں بھی خواہش ہے، شوق آوے کہ اللہ توفیق دے تے میں بھی بیت اللہ شریف دا حج کر کے آواں، میں بھی نبی پاک دے دورے دولت دی حاضری پیش کر کے آواں۔ حج مکے ہوندے میں پہلی بار جدو اکاڑے گیا نا حضور تے میرے ایک پیر بھائی نے انہاں دا نام بھائی محمد ارشاد چورائی صاحب تے انہاں دے میں گھر چلیا تے گلی وچ موڑ مڑیا تے انہاں دی گلی تے ایک بورڈ لگیا، اس بورڈ دے اوتے لکھیا کہ حکیم صاحب کی دکان اس گلی میں ہے تے نال ایک تیر دا نشان، ایرو دا نشان۔ میں پوچھیا حاجی صاحب یہ بورڈ کیوں لگیا؟ کہنے لگے آسی صاحب ساڈی گلی چ ایک بڑا مشہور حکیم رہندا ہے، لوگ دور دراز تو دوائی لینا آتے ہیں تو انہوں نے پوچھنا پہندا ہے حکیم صاحب دی دکان کتھے وے؟ لوگاں دی آسانی واسطے حکیم صاحب نے بورڈ لگائے، نال تیر دا نشان لگائے کہ آن جان والے نو آسانی رہے۔ تیر دا نشان پہ دسدا ہے کہ حکیم دی دکان ادھر ہے۔ میں جدو کعبے گیا تے حج کیتا تے طواف کیتا نا تے میں ویکھیا کہ بیت اللہ شریف دا جڑا پرنالا ہے نا او دا رخ مدینے والے جویں او تیر دا نشان دسدا نا کہ حکیم دی دکان اس گلی چ انجی کعبہ بھی اشارہ کر کے حاجیاں نو کہندا حاجیو حج ایتھے ہوندا تے قبول او مدینے ہوندا جے، او مدینے قبول ہوندا جے۔ میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی، حضور نے فرمایا جڑا حج کرے تے پر منو مدینے ملن نہ آوے۔ میرے نبی نے فرمایا محمد نال بے وفائی کر کے چلے آئے، بے وفائی کر کے جا رہے ہیں۔ حج کعبے ہی ہوندا ہے، مکہ ہی ہوندا ہے، پر قبول مدینے ہوندا ہے۔ یاد رکھو میری ملت نوجوانوں، کعبے ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہے، مسجد نبی چ اوہی نماز پڑھیے تے 50,000 دا ثواب ہے، اوہی مسجد جلیاں والی دی مسجد چ پڑھیے تے جے امام دے پیچھے پڑھیے تے 27 نمازاں دا ثواب ہے، تے جے کلیاں پڑھیے تے ایکو نماز دا ثواب ہے۔ نمازی بھی ہوئی ہے، نماز بھی ہوئی ہے تے رب تے معبود بھی ہوئی ہے، پر کعبے پڑھیے تے لکھ دا ثواب ہے، مسجد نبی چ 50,000 دا ثواب ہے، تے میرے تے تہاڈے محلے دی مسجد چ 27 نمازاں دا ثواب ہے۔ یا اللہ انج کیوں رکھے ثواب؟ اللہ فرماتا تینوں دسنا چاہنا جے تیری مسیت محمد دی مسیت ورگی نہیں ہو سکتی تے تو محمد ورگا کیویں ہو سکنا ہے؟ تیری تے مسجد نبی دی مسجد ورگی نہیں۔ پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، سانو کو 50 لاکھ دیویں نا 50,000 تے اسی او ڈبل شاٹ دے کے تے لکھ کروا لینے ہاں۔ ساڈی مرضی ہوندی ہے 50,000 دا لکھ بنا لئیے، لکھ دا 2 لکھ بنا لئیے، پر کعبے لکھ دا ثواب ہے، مسجد نبی 50,000 دا ثواب ہے، پر رب قرآن چ گناہگاراں نو کہندا ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک، او گناہگارو مدینے آ جاؤ میرے یار دے بوئے تے۔ یا اللہ مسجد نبی تے 50,000 دا ثواب ہے تے کعبے لکھ دا ثواب ہے، سانو لکھ ول بلانا اے 50,000 ول کیوں بلا رہے ہیں؟ تو آواز آوے گی تینوں گل ادھی سمجھائی جا رہی، کعبے ایک گنے کی کریں لکھ لکھی جانی ہے، پر جے کعبے ایک گناہ ہو گیا تو وہ بھی لکھ لکھیا جانا ہے۔ پتہ لگیا کعبے نیکی بھی لکھ دیے تے گناہ بھی لکھ دے۔ مدینوں آواز آوے گی گناہگارا آجا تو مدینہ ہی آجا، کعبے ایک گناہ ہو گیا لکھ لکھیا جانا ہی، مدینے لکھاں گناہ لے کے آجا اسی سارے معاف کرا لواں گے، تو لکھاں گناہ لے کے آجا سارے معاف کرا لواں گے۔ میری ملت نوجوانوں کعبہ بھی رحمت والا ہے، پر حاجی صاحب جا رہے لکھاں روپیہ خرچ کر کے کعبے رحمتہ لیون جا رہے، کیونکہ اتھے رحمتہ واسدیاں نے۔ پتہ لگیا کہ کعبہ رحمتہ دیندا پر کول بلا کے دیندا ہے، پر کملی والا او رحمت للعالمین ہے۔ غلام جتھے وسدا ہوے پاویں قبر چ بھی وسدا ہوے، میرا نبی اوتھے رحمت دینا آپ آ جاندا ہے۔ پتہ لگیا کعبہ بلا کے دیندا ہے، کملی والا گھر آ کے دیندا ہے، آ کے دے جاندا ہے۔ کعبے تے میرے نبی نے فرمایا 120 خاص رحمتہ اللہ روزانہ نازل فرما دے، خاص رحمتہ
اللہ دی سب دی چھوٹی رحمت دی پہچان ہے وے کہ اللہ کریم جدے تے اپنی سب تو چھوٹی رحمت کر دے وے او دی زندگی دے پچھلے گناہ معاف کر دے پر کعبے تے اللہ 120 خاص رحمتاں روزانہ نازل کر دے انہاں وچوں 60 انہاں لوگاں واسطے ہوندیاں نے جڑے طواف کعبہ کردے نے 40 انہاں لوگاں واسطے جڑے کعبے دے سامنے کھلو کے حرم کعبہ چ نماز ادا کردے نے اور 20 رحمت انہاں واسطے جڑے سہنے کعبہ چ بیٹھ کے تے کعبے دی زیارت کردے رہندے نے 120 خاص رحمتاں کعبے تے نازل ہوندیاں نے پر او رحمتاں لین واسطے کعبے جانا پیندا ہے کملی والا او رحمت للعالمین ہے گھر آ کے رحمتاں دے جاندا ہے اور وضاحت کر دیواں میرے نبی نے فرمایا قیامت نو کعبہ دلہن دی طرح سجایا جائے گا تے اللہ کعبے نو فرمائے گا کعبہ تو جنت وچ چلا جا تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب مینوں ویکھنا ہوندا رہیا ہے اج اجازت دے تے میں تیرے محبوب دی دید نہ کر کے آواں حاجی او شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو وہ کعبہ دنیا دا کعبہ ہے میرا نبی کعبے دا بھی کعبہ ہے میری ملت نوجوانوں کعبہ دلہن دی طرح سج کے نبی پاک دی بارگاہ چاہے گا کہ حضور پریشان بیٹھے ہون گے کعبہ کہے گا کیوں پریشان ہو نبی کریم فرمان کے امت گناہگار ہے تے رب بڑے جلال چے اج امت دا کی بن سی تے کعبہ عرض کرے گا تسی معاشر دے میدان چ اعلان کروا دیو جن نے ایک بار بھی کعبے دی زیارت کیتی ہے وہ میرے پردیاں نہ لٹک جائے میں جنت وچ چلیاں سارے حاجیاں نو کھچ کے نال لے جاواں گا میرے آقا فرمان کے کعبہ جنہ تینوں ویکھے انہاں نو تے تو لے جائے گا تے جنہ مسکیناں نو تینوں نہیں ویکھیا انہاں دا کی بنے گا تے کعبہ عرض کرے گا کملی والیا جنہ مینوں ویکھیا انہاں نو میں لے جانا جنہ نے نہیں ویکھیا انہاں نو تسی لے جایا جے کیونکہ او کعبے دا کعبہ ہے کعبے دا کعبہ ہے اللہ نے قرآن مجید وچ فرمایا اللہ نے فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین پروردگار نے جدوں مٹی دے نال آدم علیہ السلام نو بناوندا اللہ نے ارادہ فرما لیا فرشتیاں نو حکم فرمایا میں آدم بناون لگا میں اپنا خلیفہ بناون لگا میں ایک بشر تے انسان بناون لگا فرشتیاں نے عرض کی یا اللہ نہ بناویں عرض کی میں یفسد فیہا ویسفک الدماء عرض کی یا اللہ خون ریزیاں تے فساد کرے گا عرض کی یا اللہ خلیفہ نہ بناویں اے بشر نہ بناویں اللہ نے پھر بھی آدم نو بنا لیا فرشتیاں نو انج لگیا جویں رب ناراض ہو گیا ہے اللہ دا آدم نو بناون دا ارادہ سی اساں مشورہ دیتا نہ بناویں اللہ نے پھر بھی بنا لیا نوجوانوں جتھے زمین تے کعبہ ہے اے دے اوپر آسمان تے بھی ایک کعبہ ہے اونوں بیت المعمور کیا جاندا ہے او فرشتیاں دا قبلہ ہے فرشتے او دے ارد گرد چکر لگان لگے پے اللہ نے فرمایا فرشتوں کی پہ کر دے ہو عرض کی تھی یا اللہ سانو انج لگدا تو ناراض ہو گیا ہے یا اللہ تینوں راضی پہ کرنے آؤ اللہ نو فرشتیاں دی ادا پسند آ گئی پروردگار نے فرمایا فرشتوں جاؤ زمین تے اتر جاؤ جتھے بیت المعمور ہے اے دینی کے زمین سے جا کے کعبہ بنا کے آؤ عرض کی تھی یا اللہ کیوں اللہ فرمایا تساں مینوں ناراض کر لے آؤ تساں بیت المعمور دا طواف کیتا اللہ فرماتا میں تانوں معاف کر دیتا میرے بندیاں کولوں بھی گناہ ہو جانے نے ایک کعبہ بنا کے آؤ جدوں میں بندیاں تے ناراض ہو جاواں گا تیرے بندے کعبے دا طواف کرن گے میں انہاں نوں بھی معاف کر دیواں گا نوجوانوں معاف جیون والے ہو پتہ لگیا سی دنیا تے اجے نہیں ہے اللہ نے ساڈی بخشش دا سامان پہلے بنا دیتا اللہ نے کعبہ پہلے بنا دیتا جا کے میرے بندیاں کے کعبے دا طواف کرن میں انہاں نوں معاف کر دیواں جدوں آدم علیہ السلام نے زمین تے آ کے دوبارہ کعبہ بنایا عرض کی
کیتی اللہ جڑا مستری تے مزدور گھر بناوے انہوں مزدوری دیتی جاندی ہے عرض کیتی اللہ میں تیرا گھر بنایا منوں بھی مزدوری عطا فرما اللہ فرمایا جا آدم علیہ السلام میں تیریاں خطائیاں معاف کر دیتیاں عرض کیتی اللہ مزدوری بڑی تھوڑی ہے اللہ نے فرمایا آدم جڑا تیری اولاد جس کعبے دی دید کرے گا انہوں بھی معاف کر دے گا عرض کیتی اللہ مزدوری اجے بھی تھوڑی ہے اللہ نے فرمایا آدم تینوں بھی معاف کیتا تیری اولاد جو جڑا کعبہ ویکھے گا انہوں بھی معاف کیتا جڑا کعبہ ویکھن والے حاجی نو ویکھے گا میں انہوں بھی معاف کر دے فرمایا جڑا فرمایا جیڑا کعبہ ویکھن والے نو ویکھے گا میں انہوں بھی معاف کر دے باگا انہاں نے ہن حج کر کے آنا نا انہاں نو ویکھن آئے کیونکہ جنہ اکھیاں نے دل بر ڈٹھا اساں وہ اکھیاں تک لیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آسان لگ پیاں میری ملت دے نوجوانوں کعبہ بڑی فضیلت والا ہے میں پچھلے سال گیا نا تے میں دیکھیا حاجی بڑی چونکہ مشقت والا کام ہے حج کرنا اللہ توفیق دے وے ہمت طاقت بھی دے وے پچھلے سال میں پیاس اور گرمی دی وجہ تو لاشاں بکھریاں حاجیاں دیاں ویکھیاں بخشے بخشائے لوگ صعوبت نال مشقت نال حج کیتا جاندا ہے مگر جدو بندہ حج کر کے ہوٹل وچ واپس آندا ہے نا میرے کمرے چ جتنے افراد سن نوجوان اساں سارے نے آکھیا کہ یار پاؤں سج گئے چھالے پہ گئے پیاس گرمی سب کچھ برداشت کیتا پر انہاں کو لطف آیا نا حج کرن دا کہ آؤ اسی یہ عہد کریے کہ یا اللہ توفیق دیویں گا تو زندگی چ ہر سال حج کریا کران گے لطف اتنا آیا جدو میدان عرفات دے اندر بندہ احرام بند کے پہنچ دے نا اتھے جا کے جدو انسان دعا چ شامل ہوتا ہے تے انسان اس ویلے اپنے ذہن چ خیال کردا کہ اج تو 4000 سال پہلے ابراہیم علیہ السلام جدو انسلیا کپڑا پہن کے آئے سانا تے انسان اتھے جدو احرام بندہ تے او بھی انسلیا ہوندا ہے او فرشتیاں والا لباس او حاجیاں والا لباس او مردیاں والا لباس انسان اس ویلے کعبے جا کے کہندا کعبے والیا ویکھ لے میں اپنا آپ مار کے آ گیا میں اپنی میں مار کے آ گیا میں اپنی اکڑ مار کے آ گیا بابا فرید نے آکھیا سی کہ میں اپنی نو مار کے تے دوویں ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدا دوویں ہتھی لٹ جدو انسان اپنی میں مار دے دے اللہ دا قرب انہوں پھر نصیب ہوندہ ہے حاجی اپنی میں ہی مار دے دے کوئی رنگ برنگا کپڑا نہیں کسے بوس کی نہیں کسے کاٹن نہیں پانی اتھے سارے ایکو جیسے امیر دا بھی لباس ہوئی غریب دا بھی لباس ہوئی یہ امیر زمین تے ستا ہے تے غریب بھی زمین تے ستا ہے تے یہ غریب زمین تے ستا ہے تے امیر بھی پتھرہ تے ستا ہے اتھے وادی مناب وادی مزدلفہ دے اندر عرفات دے اندر سارے امیر تے غریب ایک جیسے ہو کے دی بارگاہ پیش ہو جاندے نے تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے میرے استاد گرامی استاد الاستاد اساتذہ استاد القراء استاد الحفاظ حضرت علامہ قاری قاضی محمود احمد صاحب نقشبندی دامت برکاتہم العالیہ تشریف لے کے آئے انہاں نو پوچھ لو حج بھی کیتے عمرے بھی کیتے زندگی دے اندر جدو انسان حج کر کے واپس لوٹ دے پھر تمنا کر دے ایک بار پھر بلاویں پھر تیری بارگاہ سے حاضر ہوواں اس ویلے جب دعا کر دے کہ انسان نو یقین ہوندا ہے کہ اج میں جتنیاں دعاواں کر کے چلیا میری ساریاں قبول نے تائیں نبی پاک نے فرمایا جدو حاجی گھر آوے تے فرمایا اودے کول اپنی بخشش دی دعا کروایا کرو کیوں او تے بخشیا آیا ہے پر جدے واسطے دعا کرے گا او بھی بخشیا جائے گا او بھی بخشیا جائے گا اتنا پاک ہو کے حاجی گھر آندا ہے اپنے گناہاں نو ساڑ کے آ جاندا ہے اللہ دی بارگاہ وچ ایسا پاکیزہ بندہ بن جاندا ہے جویں اج ہی ماں دے شکم وچ پیدا ہویا ہے بالکل نواں ہو کے آ جاندا ہے ایسا بخشیا کہ جے دل دعا کرے او بھی بخشیا جاندا ہے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے کہ میں حج کرن گیا تے آپ
فرماتے نے کہ نوجوان کعبے دا طواف کرے تے آپ فرماتے نے جدو طواف کعبہ کرے نا تے او آکھے لبیک اللہم لبیک تے کعبے جو آواز آوے لا لبیک کوئی نہیں حاضر آپ فرماتے نے میں اگلے سال گیا او پھر کعبے دا طواف کرے تے حج پیا کرے تے او کہے لبیک اللہم لبیک تے کعبے جو آواز آئے لا لبیک آپ فرماتے نے میں 14 سال حج کیتا 14 سال میں اس نوجوانوں وکھیا کہ ہر سال حج کرنا ہوندا ہے پر وہ لبیک کہندا تے کعبے جو آواز ہوندی ہے لا لبیک فرماتے نے 14ویں سال میں پکڑ لیا تے میں انہوں آکھیا کہ کیا تینوں سنیا نہیں جاندا انہیں آکھیا سنیا جاندا ہے تے آپ فرماتے نے تینوں کعبے جو آواز ہوندی ہے لا لبیک پھر آ جانا ہے تو مڑدا کیوں نہیں انہیں کعبے وال ویکھیا تے رو کے کہن لگا لاجپال کہ آوی بوئے چھڈ کے ٹر جاواں تے میں کتھے جاواں اے علاوہ میرے رب دے علاوہ میرا کون معبود ہے تے او دے گھر دے علاوہ میرا ٹھکانہ بھی کیڑا ہے اے بوئے چھوڑاں تے میں کتھے جاواں اچانک آسمان تے کاغذ دا ٹکڑا زمین تے ڈگیا عبداللہ بن مبارک فرماتے نے میں کاغذ دا ٹکڑا کھول کے پڑھیا تے اوتے لکھیا سی عبداللہ بن مبارک میرے یار نو میرے کولوں دور نہ کر ایتھے میں ادے نال لاڑ پیا کرنا ورنہ 14 سال جتنے حاجی آئے نے میں سارے دا حج اے دے صدقے قبول فرمایا ہے اتھے حاجیاں دے انج لاڑ ویکھے جاندے میرے بابا جی تاجدار پورا شریف فرماندے نے اسی حج کرن گئے تے ساڈے نال ایک پاکستان دی وڈیری جی مائی پینڈو جی مائی چلی گئی بھائی تسی جاگ دے ہو نا میں نہیں آکھیا سبحان اللہ کہو تے ایڈے گل دے پکے ہو آکھیا تساں بھی کوئی نہیں ہونے لنگر وانڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جی سبحان اللہ آکھو یہ بھی ثواب دا کام ہے تے اللہ دے کرم نال سیانے کہندے جدا کھائیے او دا گائیے جیڑا تے کمائی تے پالدا بے شک نہ بولے تے جدا لنگر مدینے آوندا او بندہ بولے سبحان اللہ تھوڑا ہور زور لگاؤ میرے بابا جی فرماندے نے حج کرن گئے تے پاکستانی وڈیری جی مائی کعبے دا طواف کر کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے اے اس طرح استلام کرے تے مائی کعبے وال ویکھ کے کہ کعبے والے بخش دے چنگا رہ جائے گا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے مائی پھر طواف کرے ایسا حجر اسود دے سامنے آوے تے مائی استلام کر کے کہ ربا بخش دے چنگا رہ جائے گا پھر آوے تے پھر آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے نے جدو سارے ارکان ادا کر لے اساں اس مائی نو کعبے دے سامنے کھلار کے پوچھا اماں انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے نہ بخشے تے کی کر لیں گی مائی کعبے وال ویکھ کے تے رو پئی تے رو کے کہن لگی میں کی کر لینا ہے میں تے اونج پئی کعبے والے نو کہنی ہے ربا ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے اتھے تے وعدے کیتے نہیں نا کہ ماہیا جڑے تیرے بوئے آگے اساں انہاں ول نہیں ویکھنا پھر سونے اساں تیرے والی ویکھنا ہے اتھے گناہگار بخشے جاندے رب اپنے گناہگاراں نو بھیجے او دے در تے رب کہندا جڑے گناہ کر لو او میرے یار دے بوئے تے آ جاؤ بھائی اصول تے اے وے نا ماں ناراض ہوئے تے ماں نو راضی کرو ابو ناراض ہوئے ابو نو راضی کرو بھائی ناراض ہوئے بھائی نو راضی کرو بہن ناراض ہوئے بہن یار ناراض ہوئے تے یار نو راضی کرو اللہ فرماتا ہے میں پھر راضی ہوں گا تے یا اللہ جے تو ناراض ہو جائے تے اللہ فرماتا ہے پھر مینوں راضی کرن دی لوڑ نہیں تو میرے یار دے بوئے تے آ جا میں آپ ہی راضی ہو جاواں گا یعنی اپنی واری آئی تے رب نے اصول ہی بدل دیتا دنیا دا اصول ہے جیڑا ناراض ہے انہوں راضی کرو اپنی واری آئی تے فرمایا جے کدے میرا گناہ کر کے مینوں ناراض کریں تے اللہ فرماتا ہے جاؤک فرمایا تیرے بوئے تے آ جن کملی والے آ تے آکے رب کو معافی منگن واستغفر لهم الرسول فرمایا پھر رسول تو اڈی سفارش کرے کہ میں تانوں معاف کر دیواں گا رب اپنے گناہگاراں نو بھیجے او دے در تے اے گجرات جائیے نا تے گجرات دے نواح دے اندر ایک گاؤں ہے جندڑ شریف اتھے کہ اللہ دے ولی گزرے نے حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ اے بڑے اللہ والے بزرگ سن جنہیں گجرات دے اندر انبیاء دے مزارات نے نا اس سارے حضرت خواجہ گوہر الدین نے اپنے کشف قبور نال ظاہر کیتے سن آپ کعبے دا طواف کر رہے حج کرن گئے تے درود شریف پڑھی جا رہے
آپ دے نال حضرت علامہ شیخ القرآن عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ بھی سن. انہاں آکھیا حضور تے رب دا گھر تے اللہ اللہ کری دیے تے آپ فرمان لگے شیخ الحدیث صاحب شیخ القرآن صاحب میں عشق دے ویڑے کھلوتا جدو مدینے گئے تے نبی پاک دا گنبد خضرا نظری آیا تے اوتھے اللہ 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 کرن لگ پے. حضور شیخ القرآن کہنے لگے اتھے اللہ اللہ کرنے سے درود پڑھ دے سو اتھے درود پڑھنا تھے اللہ اللہ کرن لگ پے ہو. آپ نے فرمایا میں آکھیا سی نا میں عشق دے ویڑے کھلوتا تے عشق دا اصول ہے یار دے سامنے یار دی گل کریے یار بڑا راضی ہوندا ہے. فرمایا اتھے او دا یار پہ راضی کردا سا اتھے دا یار پہ راضی کرنا ہوا. عاشقاں دیاں رمزاں اپنیاں عاشقاں دیاں رسماں اپنیاں ہوندیاں اے کعبے جان کے تے تساں بھی ویکھیا ہوے گا جڑے حجاج جڑے عمرہ کر کے آئے حج کر کے آئے کہ طواف کعبہ کر دیا کوئی ربنا آتنا فی الدنیا پڑھدا ہوندا ہے کوئی لبیک اللہم لبیک پڑھدا ہوندا ہے کوئی تیسرا کلمہ پڑھدا ہوندا ہے کوئی قرآن پاک دی کوئی حدیث پاک دی کوئی آیت مبارکہ یا حضور دا فرمان پڑھدا ہوندا ہے. اوتھے عاشقاں دیاں رمزاں بھی اپنیاں تے رسماں بھی اپنیاں ہوندیاں نے. کعبے جا کے بس آئی خیال ہوندا ہے کہ میرے مولا تو راضی ہو جائے میں تے آ گیا ہن تو راضی ہو جائے جیڑی ادا میری تینوں پسند آ جائے میں اسے ادا نال تینوں منامن آ گیا. اور مدینہ طیبہ جدو بندہ جاندا ہے پھر انہوں یہ احساس ہوندا ہے کہ اتھوں میں بخشیا ہویا آ گیا پاک ہو کے آ گیا ہن رسول کریم دی بارگاہ کدے مقبول ہو جاواں سرکار مینوں پسند فرما لین تے اللہ کریم مینوں قیامت نو حضور دا قرب بھی عطا کر دے. اے جماعت پیر جماعت علی